ایہہ میری ویڈیو آخری ویڈیو اے جو میرے خلاف ٹرینڈ چلدا اے پیا۔ بڑیاں ویڈیو تساں بنا لئیاں، بڑے ویو تساں لے لئے، بڑے کمنٹ تہانوں مل گئے، بڑے تسی مشہور ہو گئے۔ اوہ بندے وی مشہور ہو گئے جنہاں نوں ضرورت سی، لیکن اوہناں نوں موقع کوئی نہیں سی ملدا پیا۔ تسی مشہور ہو گئے۔ تہانوں اک نواں ٹرینڈ دین لگا، اوہنوں فالو کر لیو، مزید تہاڈیاں کوئی ویڈیو وائرل ہو جان دیاں۔ معافی منگنا، معذرت کرنا، ایہدے وچ میں اپنی توہین نہیں سمجھدا۔ توہین اپنی اس واسطے نہیں سمجھدا کیوں کہ میرا مشن، مقصد کجھ ہور اے۔ میرا مقصد لڑنا لڑانا بالکل نہیں۔ آصف جٹ صاحب نے کل دا اپنا بیان ریکارڈ کرا چھڑیا کہ اساں معذرت کر کے ویڈیو ڈیلیٹ کر لئیاں۔ اپنا نقصان اوہناں کر لیا، میرا نقصان جیہڑا ہونا سی اوہ ہو گیا۔ 150 بندے توں زیادہ سوشل میڈیا دے اتے میرے خلاف بندیاں نے ویڈیو بنائیاں۔ سارا کجھ میرے ریکارڈ دے وچ۔ تساں جو کجھ وی میرے نال کیتا، میرا تساں کردار کشی کرن دی کوشش کیتی، میری فیملی سمیت میرے متعلق تساں کی کی کہیا، اوہ سارا کجھ برداشت کردیاں ہویاں، اپنی تربیت دا، اپنی اچھی نسل دا ثبوت دیندیاں ہویاں، تہانوں ساریاں نوں میں اللہ دی رضا واسطے معافی دتی۔ جاؤ، معاف کیتا۔ تساں میرے بارے کی کی آکھیا، جو جو تساں وی آکھیا، میں ساریاں نوں معاف کرنا۔ مگر معاف کرنا وی آں، معافی اس واسطے منگنا، چاہے تیلی نیں، بٹ نیں، کشمیری نیں، راجے نیں، راجپوت نیں، ارائیں برادری، معافی منگنا ساریاں دے کولوں کہ جو کجھ وی، جنی گفتگو وی آصف جٹ صاحب دے پوڈکاسٹ دے وچ ہوئی اور اوہنوں مثبت بات کیتی، تروڑ مروڑ کے، غلط رنگ دے کے اینا ودھایا تساں اوہنوں، اس گل نوں اینا انتشار والا ماحول بنا چھڑیا کہ اپنا تماشا تساں آپ بنا لیا۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ میرے نال تساں جو کجھ وی کیتا، اللہ دی عزت دی قسم کھا کے آہنا، بالکل کسے دا دل دکھانا مقصد نہیں سی، ایدوں وڈی قسم کوئی نہیں۔ بالکل کسے دی تضحیک کرنا، انسلٹ کرنا، کسے نوں حقیر سمجھنا، ایہہ میری فطرت، نیچر، تربیت دے خلاف ہے۔ سو بات اینی تساں ودھائی، جیہڑے مقصد لئی ودھائی، اوہ تہاڈا پورا ہو گیا، یعنی کہ ویورشپ لینا، مشہور ہونا۔ اج توں مہینہ پہلاں وی میرے تصویر لا کے میرے خلاف اک ٹرینڈ چلیا، تساں سارا کجھ کر لیا، تہانوں مل گیا۔ قصہ مختصر، چھوٹی بات ایہہ وے کہ میں اج اپنا آخری بیان، وضاحتی بیان، صرف اینا مختصر میں اس واسطے کرنا پیا کہ مزید میں مثالاں دیاں گا نا، کیونکہ میرے کول مثالاں بڑیاں نیں پیر پیر تے، موقع موقع تے۔ لیکن تہاڈے ایہہ سارے بیہیو توں بعد وی میں کسے قسم دا کوئی جواب نہیں دتا ایسا کہ جیہدے نال معاملہ خراب ہووے۔ سو ارائیں نیں، راجے نیں، راجپوت نیں، تیلی نیں، بٹ، کشمیری، کوئی وی ہے، قصہ مختصر کوئی وی، میرے واسطے اوہ قابل احترام نیں، لیکن اپنے اپنے حساب دے نال جائزہ لیو۔ کیا اویس نے گل غلط کیتی سی کہ سارے اک جیہے نہیں ہوندے؟ ہر قوم، ہر قبیلے دے وچ، اپنے گھراں دے وچ جائزہ لو۔ تسی کنے بھرا او اک ماں پیو دے جمے؟ کنے بھرا او، کنیاں بھیناں؟ ساریاں دے مزاج، طبیعتاں اکو جیہیاں نیں؟ نہیں بھائی۔ تسی خود محسوس کرو گے کہ نہیں، اس طرح نہیں ہے۔ سو ایہہ گل کیتی سی کہ سارے اک جیہے نہیں۔ سو گلاں دے وچوں گل کردا جاواں گا، گل لمی ہوندی جائے گی۔ میرا آخری بیان، وضاحتی بیان ایہو ہی ہے کہ میں فیر اک واری معذرت چاہنا، معافی منگنا۔ ہن تہاڈے کول اک نواں ٹرینڈ آیا کہ معافی منگ لئی سو۔ میرا کوئی نقصان نہیں ہوندا، کیوں کہ جے میرے معافی منگن دے نال انتشار رکے تے میں چاہنا کہ میں اک قدم پچھے ہٹ کے تے ایہہ انتشار جیہڑا ایہہ ختم کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیہڑا تعصب کرے، اوہ ساڈے وچوں ہی نہیں۔ میرے پاک پیغمبر نے فرمایا، جیہڑا تعصب کرے، پنجابی چ اسی ایہنوں دھکا کرے، دھکا نہ کرو، تعصب نہ کرو۔ بار بار، ہزار وار اکو گل کرنا پیا کہ میں اس پینڈے نہیں پیندا پیا، اور تسی کوشش کرو وی نا، اجے وی تسی نہ رکو، میں فیر وی اس پینڈے نہیں پینا کہ جیہدے نال ماحول خراب ہووے۔ ساڈا مہمان خانے دے وچ مہمان جدوں آؤندے نیں، ہر قسم دے، ہر طبقے دے، ہر قوم دے لوکاں دے نال ملنا ہوندا ہے۔ اسی پروگراماں تے جانے آں، آؤنے آں باہر، آہ ساریاں نوں ملنا ہوندا ہے۔ میرے مہر بھائی، کئی واری بیٹھے ہوندے آ نا، تے مختلف قوماں دیاں کئی مثالاں، محاورے بنے ہوندے نیں۔ شغل چ گل کر چھڈی دی اے، کسے نوں اعتراض نہیں ہوندا۔ آصف جٹ صاحب نال وی گل کیتی کہ گل کر تے چھڈن لگے ہو، یا ایہنوں پوری اپلوڈ کریو کہ کسے قسم دا مسئلہ نہ بن جے۔ خیر، ایس چیز دی توقع نہیں سی، ایس چیز دی توقع نہیں سی کہ ایڈا گندا ری ایکشن آئے گا۔ گندا ری ایکشن توں مراد ایہہ وے، پگ میری، میری ماں نے میرے سر اتے رکھی اے، میں کوئی چدھرا دی پگ نہیں رکھی، اور نہ ہی میں کوئی ایڈا چودھری آں۔ بالکل سدھی سدھی گل اے، میں اک سادہ آدمی آں، جوڑن آلا، توڑن آلا نہیں۔ اج دی میری ویڈیو ایہہ جیہڑی اے، ایہدے وچ وی جوڑن دا ہی سبق دتا جاندا پیا۔ جوڑن واسطے اک قدم پچھے ہٹیا، معافی منگنا نا پیا۔ اگر انتشار پھیلانا ہوندا تے میں فیر مزید اگوں اس طرح دیاں جیویں دیاں تساں بنائیاں نیں، میں فیر اونج دیاں ویڈیو بناندا۔ لہٰذا گل دا اینڈ ایہہ وے کہ اس توں بعد کسے قسم دا کوئی وضاحتی بیان وی نہیں اس توں بعد، کیونکہ مینوں اج وی معذرت، معافی کرن دی، بولن دی ضرورت نہیں سی، کیونکہ اس توں پچھے 2-3 دن جیہڑی میری ویڈیو اپلوڈ ہو چکی سی۔ اگے بندے دا پتر ہووے نا، کوئی چنگا خاندانی بندہ ہووے، جدوں اک واری بندہ آہندا نا، "معذرت بھائی، میں معافی چاہنا،" تے اوہ آہندا، "ٹھیک اے بھائی، اوہنے کہہ چھڈیا معذرت، اوہنے کر لئی، معافی منگ لئی، گل مکی۔" تے جیہڑا اگوں معذرت، معافی اگلے دے کرن دے باوجود وی فیر ڈٹ جائے، اوہ آپ ہی سمجھ لو فیر کس کیٹاگری چ آؤندا۔ لہٰذا آ بے وفا ہنر آزمائیں، تو تیر آزما ہم جگر آزمائیں۔ مینوں پتہ اے اجے وی کجھ ایسے لوک، کجھ ایسے، میں اوہناں نوں آکھاں گا مہربان، اوہ چاہندے نیں کہ معاملہ نہ مکے، ودھے، لیکن اویس گھمن دی طرفوں معاملہ روکیا جا رہیا اے، پیر پیر تے دن بدن روکیا جا رہیا اے۔ میں تہانوں سویرے آکھیا سی کہ اج بڑا اہم دن اے۔ اج کجھ لوکاں واسطے خوشی دا دن اے۔ خوشی دا دن اوہناں لوکاں واسطے وے کہ جیہڑے رولا ختم ہوندا ویکھنا چاہندے نیں۔ کجھ لوکاں واسطے اج دا دن پریشانی دا، موت دا دن اے۔ اوہناں لوکاں دی اج موت ہونی اے کہ جنہاں لوکاں نوں ایہہ پتہ لگنا اے کہ اسی چاہنے ہاں کہ اسی اویس دے اتے چکڑ سٹیے، اویس اگوں جواب دے، فیر اوہدے اوس نکتے نوں پھڑ کے فیر ہائی لائٹ کریے تے کم ودھے۔ اوہناں دی موت ہو گئی اے کہ ساڈا ٹارگٹ پورا نہیں ہویا۔ اساں بڑا برا بھلا آکھیا، بڑا کردار کشی کرن دی کوشش کیتی اے، لیکن اویس گھمن نے اگوں اس طرح the re action نہیں دتا۔ سو اللہ پاک دی ذات اوہنوں اپنے حفظ و امان چ رکھے۔ میں اگر ایہناں الجھناں دے وچ پواں، میرا اپنا اصلی مشن خراب ہوندا اے، میرا مقصد خراب ہوندا اے۔ میرا مقصد کی اے؟ میرا مقصد انسانیت دی خدمت، میرا مقصد لوکاں نوں جوڑنا، میرا مقصد اللہ دی رضا واسطے مخلوق خدا دی خدمت، ایہنوں میں عبادت سمجھنا۔ آخر دے اتے اینی گل آکھاں گا، خطائیں ہو ہی جاتی ہیں، ازالے بھی تو ممکن ہیں، جسے مجھ سے شکایت ہو اسے کہنا ملے مجھ سے۔ جنہوں مزید سیٹسفائی ہون دی ضرورت پئی کہ میں اجے وی مطمئن نہیں ہویا، اوہدے واسطے میری ایہہ ریکویسٹ اے کہ اتوار والے دن مہمان خانہ ہر مہمان واسطے کھلا ہوندا اے۔ اج کسے مجبوری دی وجہ توں بند سی۔ اج 5 اکتوبر اے، سن 2025، ایس ٹائم 3:30 ہو گئے نیں۔ تے جیہدا دل کرے اوہ آئے، بہہ کے آپس چ گل بات کر لاں گے۔ جھگڑیاں چ کی پیا اے؟ چھڈ جھگڑے تے کریے پیار، ایہہ دنیا مک جانا۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔